أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم۔ یقیناً اللہ تبارک و تعالی نے جو مہینے بنائے ہیں وہ 12 ہیں اور ان میں سے 4 حرمت والے ہیں۔ یہ اللہ کی کتاب میں اس دن سے فیصلہ ہوا ہے جس دن سے اللہ نے زمین و آسمان بنائے ہیں، اور یہ ہے دین محکم اور مضبوط۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے آن گنت اور لا تعداد درود و سلام دے بعد آج 10 محرم 26 جون سن 2026 کا خطبہ جمعہ ماہ محرم اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی شان شہادت، دیگر شہدائے اسلام اور مظلوم مسلمانہ دا ذکر کیتا جائے گا۔ اسلامی تاریخ شہداء دے نال بھری ہے۔ کسے دی زندگی، موت، شہادت، خوشی اور غم دا تعلق محرم نال نہیں۔ نہ ہی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا تعلق محرم نال ہے۔ محرم دی حرمت، عزت، احترام، شان، عظمت اس دن تو ہے جس دن تو اللہ نے زمین و آسمان نو پیدا فرمایا۔ اجے آدم بھی پیدا نہیں ہوئے، نسل انسانیت دا وجود کائنات اندر نہیں آیا، تے اس مہینے دی حرمت اس دن تو اللہ نے برقرار رکھی۔ اس مہینے حرمت والے دی حرمت نبی کریم نے اس طرح بیان فرمائی ہے کہ اے شہر اللہ المحرم، اے محرم دا مہینہ اللہ دا مہینہ ہے۔ کیا باقی مہینے اللہ دے نہیں؟ اے اسی طرح یہ جویں بندیاں چو خاص بندے اولیاء اللہ ہوندے نے، وہ بھی تے بندے ہی ہوندے نے۔ جگہ دے وچوں مسجداں خاص اللہ دے گھر ہوندے نے۔ اسی طرح نبی کریم نے فرمایا ہے رمضان دے بعد اگر کوئی فضیلت والا مہینہ ہے تے محرم الحرام ہے، اے دے روزے فضیلت والے نے۔ بڑی توجہ چاہی دی ہے، اگر آج دا خطبہ تساں دھیان نال سن لیا نا، انشاءاللہ بہت سارے شکوک و شبہات دور ہون گے تے حقیقت واضح ہوئے گی۔ اصل اسلام دا چہرہ نظر آئے گا۔
جو شرک و بدعات دے اندھیریاں نے چھپایا ہے انشاءاللہ وہ نظر آئے گا۔ اسلام ہی ایک ایسا مذہب ہے جو دنیا دے اندر انسانیت دے نال ہمدردی اور خیر خواہی دا ثبوت پیش کرتا ہے۔ دیکھ لو لوگ اپنے مردیاں نو جلاندے نے، ساڑدے نے، سمندراں ندیاں نالیاں دے اندر بہا دیندے نے، اگ لگا دیندے نے، لیکن اسلام نے فوت ہونے والے انسان دی عزت نو ملحوظ خاطر رکھ دیا ہویا او دی فطرت دے مطابق منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اساں اس زمین وچوں انسان نو پیدا کیتا ہے، ایدے وچ اسی انو دوبارہ واپس زندگی دے بعد لٹاواں گے اور پھر انو قیامت نو اٹھاواں گے۔ بڑے عزت احترام نال انو قبر وچ دفن کیتا جاندا ہے، دعا کر کے تے پھر واپس آندے نے لوگ۔ محرم الحرام دا مہینہ اس قدر احترام والا سی، عزت والا سی کہ اے دے اندر زیادہ تو زیادہ نیکی کیتی جاندی، روزہ رکھیا جاندہ، پورے مہینے دے روزے رکھ سکتے ہو، 5 10 15 20 جنی توفیق رکھ سکتے ہو۔ اگر نہیں ایک روزہ بھی تسی رکھ لو، جنوں پہلے عاشورہ دا روزہ کیا جاندہ سی، اے پہلے فرض سی، لیکن جدو رمضان دے روزے فرض کیتے گئے تے اے دی فرضیت ختم کر دیتی گئی۔ پھر نبی کریم نے فرمایا جدا دل کرتا ہے وہ رکھ لے، جدا دل کرتا ہے وہ چھڑ دے۔ مدینے پاک گئے وہ بھی لوکی روزہ رکھ دے سن محرم الحرام دا، یعنی 10ویں محرم دا۔ آپ نے پوچھا بھئی تسی یہ روزہ کیوں رکھ دے ہو مدینے والے ہم؟ انہاں کہا کہ سانو اللہ تبارک و تعالیٰ نے اس دن فرعون تو نجات عطا فرمائی دی، اسی اس دن دے شکریہ دا روزہ رکھنے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اسی موسیٰ علیہ السلام نال عقیدت محبت دا زیادہ حق رکھنے ہیں، اسی بھی رکھاں گے، حالہ رکھ دے پہلا بھی سانا۔ بڑی حکمت عملی دا جملہ بولیا کہ اے لوگ سمجھن گے کہ اے بھی موسیٰ علیہ السلام نو مان دے لے، حالہ روزہ دے پہلا بھی رکھ دے سانا، لیکن ہن انہاں نو باور کرایا کہ اسی روزہ رکھاں گے، کہ بھی خوش ہو جان کے موسیٰ علیہ السلام نال انہاں دی عقیدت تے محبت ہے۔ صحابہ نے عرض کیتی اللہ دے رسول تسی دیگر معاملات دے اندر سانو اے فرماندے رہندے ہو کہ مخالفت کرنی ہے یہودیاں دی، تے روزہ اسی انہاں دے نال انہاں دی حمایت کرتے ہی رکھی آ رہے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلم شریف اندر حدیث ہے، آپ گھر جا کے کڈ کے ویکھ لیا جے، اے نہ کیا جے فلانا مولوی آندا فلانا مولوی آندا، خود اکھاں نال کڈ کے ویکھو۔ نبی کریم نے فرمایا کہ اگر میں آئندہ سال زندہ رہا تے نامی دا روزہ رکھاں گا۔ جڑے لوگ ترجمہ وچ کر لیندے نا وی نامی دا بی اے بی مولویاں دی نبی علیہ السلام دی نہیں۔
مخالفت تے تاں ہی ہونی تھی، سوال صحابہ دا یہ دسدا پیا کہ اسی انہاں دی حمایت کری جا رہے ہیں۔ سوال دے جواب آپ نے فرمایا کہ اگر میں آئندہ زندہ رہا تے کیڑا روزہ رکھاں گا؟ نامی دا۔ اے نہیں آکھیا نال 10ویں دا بھی رکھاں گا، یا جڑے لوگ کہندے نے جی 9-10 دا نبی نے آکھیا رکھو، نبی نے نہیں فرمایا کہ 9-10 دا رکھو۔ مسند احمد اندر جڑی روایت ہے وہ ضعیف ہے، عبد الرحمن ابن ابی لیلہ وہ دے ضعیف راوی ہے۔ طبرانی کبیر دے اندر بڑی وضاحت اس بات دی آئی ہے۔ میں اور روایت اپنے ایسے رسالے ماہ محرم کے فضائل مسائل اور بدعات دے اندر لکھی ہے، درج کیتی ہے۔ او دے اندر نبی کریم دے اے الفاظ بڑے واضح نے، لَإِنْ عِشْتُ لَأَصُومَنَّ تَاسِعَ، اگر میں آئندہ سال زندہ رہا تے روزہ نامی دا رکھا گا۔ اگلے الفاظ ذرا لکھ کے سینے تے لے جائے جے، مخافت ان یفوتنی یوم عاشوراء، اس بات دے ڈر تو کہ کدرے عاشورے دا ثواب ضائع نہ ہو جائے۔ چھڈیا تے سی 10ویں دا روزہ یہودیاں دی مخالفت وچ، تے ثواب بھی وہ حاصل کرنا ہے، تے وہ فرمایا 9 نو رکھ لیں گے، اگر نہ رکھیا تے کدرے وہ عاشورے والا ثواب ہی ضائع نہ ہو جائے۔ تے جے 9-10 دا دووے رکھنے سن تے پھر اے جملہ کہن دی ضرورت کی سی کہ کدرے ثواب ضائع نہ ہو جائے، جدو 10 دا رکھنا ہی ہے تے پھر ثواب ضائع کیویں ہونا ہے؟ اس واسطے عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ کو کسی نے پوچھا کہ یہ کیڑا روزہ ہے، کیڑی تاریخ نو رکھنا ہے؟ انہوں نے کیا کہ محرم نو گننا شروع کر دو، 1 2 3 4 5 6 7 8 ابے 9 نامی دا رکھنا ہے۔ انہوں نے کیا نبی علیہ السلام رکھ دے سن؟ عبداللہ ابن عباس نے کہا ہاں، نبی علیہ السلام نے نامی دا روزہ رکھیا ہے۔ کتنی بڑی میں وضاحت کر رہا تمہیں، تھوڑے تے جرت نہیں کہ تسی یہ گل کھل کے بیان کر سکو، میرے جواب ہی دے سکو۔ ہنے ہی میں اعلیٰ حدیث بھی بیان کیتی ہے۔ آپ نے فرمایا اگر میں زندہ رہا تے نامی دا رکھاں گا، لیکن زندہ نہیں رہے، دنیا تو چلے گئے، انتقال فرما گئے، روزہ نامی دا نہیں رکھ سکے، زندگی نے وفا نہیں کیتی۔ عبداللہ بن عباس کیوں کہہ رہے ہیں کہ ہاں، عبداللہ بن عباس ہاں اس نبی دے آن والے سال دے وعدے دے مطابق کہہ رہے ہیں کہ ہاں اگر نبی زندہ ہوندے تو رکھ دے۔ نبی نے روزہ رکھیا نہیں، لیکن وہ کی آخر ہے نبی نے روزہ رکھیا ہے۔ ہاں وہ چونکہ جڑا نبی دا فیصلہ سی، اس فیصلے نو روزہ رکھن وچ عبداللہ ابن مسعود نے، عبداللہ ابن عباس نے شامل کیتا ہے، نبی دے فیصلے نو روزہ رکھن وچ شامل کیتا ہے کہ ہاں نبی علیہ السلام روزہ ہو ہی نہیں سکتا کہ نبی زندہ ہوندا تے اپنے وعدے دے مطابق روزہ نہ رکھدا۔ گل سمجھ آ گئی جی؟ اے فتویٰ تانوں مولوی نہیں دس دے۔ تو نبی کریم نے فرمایا ہے کہ محرم الحرام وہ مہینہ ہے، اگر ایک روزہ بھی بندہ رکھ لوے، جیڑا ہونا اگر ایک رکھو تے کیڑا رکھنا ہے؟ 9 دا۔ آپ نے فرمایا اللہ تبارک و تعالیٰ کو میں امید رکھنا کہ اس ایک روزے نال بندے دے اللہ پورے سال دے گناہ معاف فرما دیتا ہے۔
خوش قسمت نے وہ لوگ جنہوں نے اللہ نے اصل حقائق سمجھ کے تے انہاں تے عمل دی توفیق بخشی ہے۔ بد قسمت وہ لوگ نے کہ جڑے حقائق نو سن کے نک چڑھاندے نے، منہ چڑھاندے نے، تیوڑیاں چڑھاندے نے تے غصے نال اٹھ کے ٹر جاندے نے۔ انہاں ساری عمر دیاں غلط گلاں سنیاں ہوندیاں نے، وہ غلط گل نہیں چھڈدے تے صحیح گل سنتے نہیں۔ یہ گلاں تانوں سنان دا مقصد کی ہے کہ ساڈا اسلام کی کہندا ہے؟ قرآن کہندا ہے ذالک الدین القیم، اے دین مضبوط ہے جو اسلام نے بیان کیتا ہے۔ اسلام نے بیان کیتا روزہ، پہلا دسدا تے پھر نبی نے تبدیل کیتا اے روزہ ہے۔ تسی سارے محرم دے روزے رکھو، 5 7 10 رکھو، ایک رکھ لو، لیکن ساڈی بدقسمتی کہ اسی اے فضیلت چھڈ کے روزے والی عظمت والی اساں اے دے خلاف سڑکاں تے سبیلاں لائیاں نے۔ ذرا گل سمجھا جے، اپنے دل دے اندر جگہ تے آ جے۔ میں کسی دی مخالفت وچ گل نہیں کرتا، نبی فضیلت دستے نے روزے دی، تساں شبیلاں لائیاں نے، تساں کلچے تے بتانے ونڈنے شروع کیتے نے۔ چھٹی تے 2 دن دی ہوئی، چلو میں انجی مان لینا غم حسین دی، تے غم حسین گھر بہ کے منانا ہے کہ سڑکاں تے جا کے شربت ٹھنڈے پانی پی کے منانا ہے؟ پھر مسافر دے وچ کیڑا ہے؟ کوئی مسافر نہیں، یہ دھکے نال شربت تے مسافر نے شربت تک سفر کرتے تے پیندے پناندے نے پے۔ 2 دن تک چھٹی ہے ملک وچ، گھر بہ کے آرام نال تسی چلو غم ہی کرنا ہے، تے غم تے ہر ایک نو ہے۔ اس ظلم دی جنی بھی مذمت کیتی جائے کرنی چاہیے۔ نواسہ رسول، جگر گوشہ بطول، فرزند علی، نواسہ محمد صلی اللہ علیہ وسلم اپنے اہل و عیال سمیت شہید کر دیتے گئے مظلوم نے۔ قاتل ظالم نے جو تسی کبو کہہ سکتے ہو، لیکن کہنا کنوں ہے؟ جڑے قاتل نے گناہگار نو بری نہیں کرنا، تے جڑا بری ہے انہوں گناہگار۔ ملکاں دا، اسلام دا، عدالتاں دا قانون ہے، جیڑا قاتل ہے او مقتول دے بدلے وچ قتل ہوئے گا۔ باپ قاتل ہوئے تے او دے بدلے جو بیٹا قتل ہو سکتا ہے؟ بیٹا قاتل ہوئے تے بیٹے دے بدلے وچ باپ، بھائی قاتل ہوئے تے او دے بدلے جو بھائی نو قتل کیتا جائے گا۔ جو قاتل ہے انہوں سزا دیو، ظالم کہو، تے جیڑا نہیں انہوں ظالم کہو، تے پھر اے تسی خود ظالم ہے ہو کہ نہیں؟ کوئی بھی ہے، دنیا دا ایک قانون ہے اور اللہ دا یہ نظام ہے، ان النفس بالنفس، نفس دے بدلے عدل و انصاف کیویں قائم ہوئے گا؟ جیڑا قاتل ہے انہوں ہی مقتول دے بدلے وچ قتل کیتا جائے گا۔ اے آیت کدوں نازل ہوئی؟ جدو عرب وچ معاشرہ سی، بڑے لوگ آپ قاتل ہوندے سن تے مقتول دے بدلے کوئی غلام خرید کے تے قتل کرا دیندے سن، کوئی عورت قتل کرا دیندے سن۔
تے کہندے سن اساں انصاف دا فیصلہ کیتا ہے. اللہ نے فرمایا نہیں، اس غلام دا عورت دا گناہ نہیں جنہیں قتل کیتا ہے، انہوں بدلے چ قتل کرو پاویں وقت دا بادشاہ کیوں نہیں. جدوں شاہ فیصل قتل ہویا ہے، بھتیجے نے قتل کیتا ہے، تے دنیا دیاں بادشاہیاں انہوں نے کیا سی کہ کوئی گل نہیں، چلو بھتیجا ہے معاف کر دیو. تے سعودیہ نے کی کیا سی، یہ مسند محمد رسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم. سانو پوچھ ہوئے گی اسی اگر بھتیجا سمجھ کے معاف کر دیاں گے تو انصاف نہیں ہوئے گا. اسی اس نبی دے وارث ہاں جس نبی نے کیا سی اس عدالت اندر اگر فاطمہ بھی چوری کر کے آؤں تے محمد دا بھی ہاتھ کٹ کے رکھ دیتا صلی اللہ علیہ وسلم. انصاف یہ ہے. انصاف دی بھیک مانگنا لوگو، اصل حقائق سمجھو. اے واقعہ کربلا دے نام دے اتے جو پیش کیتا جاندہ ہے، نہ واقعہ کربلا قرآن چے نہ حدیث چے. اے سن 61 دے اندر حادثہ پیش آیا. سن 61 ہجری وچ دین کدو مکمل ہو گیا ہے؟ حجۃ الوداع دے موقع تے محمد رسول اللہ تے عرفات دے دن سن 10 ہجری چ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. دین اسلام کامل میدان عرفات دے اندر ہو گیا. سن 11 ہجری دے اندر اللہ دے رسول اللہ نو پیارے ہو گئے، فوت ہو گئے. ایک کنے سال 52 سال تقریباً بعد واقعہ آیا ہے فوت ہون دے محمد رسول اللہ دے. ایک قرآن حدیث کیویں آ سکتا ہے؟ ہاں بشارت نبی کریم نے بیان فرمائی ہے. ذرا توجہ، اللہ نے نبی کریم نو مبشر بھی بنایا ہے تے نذیر بھی بنایا ہے. یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا. اے میرے محمد میں تینوں شاہد بھی بنایا ہے تے نذیر بھی بنایا ہے. محمد صلی اللہ علیہ وسلم ہر خوشخبری دے کے گئے نے تے ڈران والی گل بھی کہہ گئے نے جدا ترجمہ میں اپنی زبان وچ کرنا. کوئی نیکی ایسی نیکی نہیں جڑی محمد نہ دس گیا ہوئے تے کوئی برائی ایسی برائی نہیں جدی نشاندہی محمد نہ کر کے گیا ہوئے. جنت والے سارے معاملات بھی گن کے دس کے آئے تے جہنم والے معاملات بھی سارے گن کے دس کے آئے. اس واسطے اللہ دے رسول بشیر بھی نے، خوشخبری دین والے بھی نے، نذیر بھی نے. خلاصہ یہ ہویا جنوں نبی جنتی کہہ دے گا کدی جہنمی نہیں ہو سکتا، جنوں جہنمی کہہ دے گا وہ کدی جنتی نہیں ہو سکتا. میرے نبی کریم نے بشارت دیتی ہے حسین دی شہادت دی. 3 گھنٹے حسین رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل بیان کرتے رہو، 3 دن کرتے رہو، 3 ہفتے کرتے رہو، مہینے کرتے رہو. خلاصہ نکلے گا کہ حسین ایماندار ہے. حسین ایماندار ہے. ایمان دی وجہ تو حسین نو اے مقام ملیا، ایمان دی وجہ تو عظمت ملی ہے. نبی نے فرمایا سیدہ شباب اہل الجنہ، اے میرے حسن حسین دونوں جنت دے نوجوانہ دے سردار نے. نتیجہ آ گیا نا، جنت دے نوجوانہ دے. اگر حسن حسین جنت دے نوجوانہ دے سردار نے، اور یارو حمزہ دی نبی دے چاچے دی شہادت کوئی کام نہیں. 70 جڑے احد اندر شہید ہوئے نے.
امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم تے بڑے ہی احسان کرنے والے نے، بڑے روئے نے میرے نبی۔ واشی قاتل نو معاف تے کر دیتا ہے، پر نال فرمایا واشی میرے سامنے نہ آیا کر، مینوں چاچا یاد آ جائے، کدھرے ایسا نہ ہوئے کہ میں تینوں معاف کرن دے معاملے وچ پھر جڑا ہے وہ بدک جاواں تے پھر تیرے تے حملہ کر دے ماں۔ معافی دین دے بعد اصول نہیں کہ بندہ پھر حملہ کرے، لیکن میرے تو برداشت نہیں ہوندا، میرے سامنے نہ آویا کر، مینوں حمزہ دی شہادت نہیں بھول دی۔ یارو اسلام دے اندر ایک شہید نہیں 70 شہید تے احد والے نے، تے جڑے 70 شہداء محمد رسول اللہ کوڑوں توکے نہ لے گئے نے، ریلے زکوان والے قاری سن، علماء سن، بڑے بڑے جید شیخ الحدیث اسلام دے تھم تے بن سن، ظالم کہنے لگے سانو دین سکھان گئے، پوری 70 بندیاں دی ٹیم میرے نبی نے انہاں نو دے دیتے، انہاں ظالماں نے رستے وچ لجا کے شہید کر دیتے نے، ایک دو بچے نے جنہاں نے حقیقت بیان کیتی ہے۔ میرے رسول صلی اللہ علیہ وسلم پورا مہینہ انہاں واسطے 5 نمازاں دے اندر رکوع تو بعد ہاتھ اٹھا کے بددعا کرتے رہنے، اللہ سونیا انہاں دیاں قبراں وی جہنم دی اگ نال بھر دے جنہ میرے صحابہ نو شہید کیتا ہے۔ بدر دے اندر دیکھو کتنا نقصان ہویا ہے، احد دے اندر کتنا نقصان ہویا۔ اصحاب محمد خندق دے موقع دے اتے انہاں دی صورتحال دیکھو کتنے اسلام دے شہداء نے۔ امیر حمزہ بھی سید الشہداء ہے، امیر حمزہ حسن حسین جوانہ دے سردار نے، حمزہ ابو بکر عمر بڑھاپے والے لوکاں دے جنت دے سردار نے۔ کتنے دکھ دی بات ہے یارو، نواسہ رسول دی شہادت دے ذکر کیتی جاندی ہے، کرو اسی انکار نہیں کرتے، اسی خود بیان کرنے ہیں کہ بڑا ظلم ہویا ہے، ظالم نے قاتل، لیکن ایک گل یاد رکھو تے اپنے ضمیر نو چنجوڑ کے پوچھو تے سوال کرو، خط کنا بھیجے نے؟ سینکڑے خط، اے بوریاں دیا بوریاں خط کنا بھیجے نے کوفے والیاں۔ یزید دے شام دے اندر معاویہ دا پتر ہے، معاویہ نبی دا ساڑا ہے، ابو سفیان دا پتر ہے، اے ابو سفیان نو مومن نہیں من دے، انہاں دی بیوی معاویہ دی ماں ہندہ نو کہندے نے کہ انہیں امیر حمزہ دا کلیجہ چبایا ہے تے ہار بنا کے گلے وچ ڈالے آئے، اللہ دی قسم بالکل جھوٹ تے بکواس ہے، نہ امیر حمزہ دا کلیجہ ہندہ نے چبایا تے نہ ہار بنا کے گلے وچ پایا ہے۔ ابو سفیان بھی ایمان لا چکے نے، ہندہ بھی ایمان لے آ چکیاں نے، معاویہ دی ماں ہے، معاویہ دی ایک بہن ہے، او دی بیٹی لیلہ ہے، ابو سفیان دی نواسی، معاویہ دی پانجی، او دا نام ہے لیلہ، اس لیلہ دا نکاح ہویا ہے حسین نال، او دے وچوں پیدا ہویا ہے تیرا امام علی اکبر۔ دس تو معاویہ تے سفیان کمیں بندہ کہہ سکنا ہے تیرے تے امام انہاں دے گھر وچوں پیدا ہوئے نے۔ میں عرض کرنا چاہنا میرے ویرو تانوں یہ حقیقتاں کوئی نہیں جے دس دے، لوگ صرف لوکاں نو خوش کرنے واسطے پیسے لے کے راضی کر کے چلے جاندے نے، حقیقت سن لو اللہ دی قسم قرآن کہندا ہے کسی دی دشمنی دے اندر حقیقت نہ چھپاؤ، گواہی سچی دیو بھاویں کوئی اپنا کیوں نہیں تے بھاویں کوئی بگانہ کیوں نہیں، پارٹی سمجھ کے گواہی نہ بدلو، بیان نہ بدلو۔ اسلام دی خوبی ہے
اے ہوئی محمد نے سبق دیتا ہے صلی اللہ علیہ وسلم، اس عدالت وچ گواہی انصاف دی ہوئے گی، پاویں فاطمہ دی بیٹی محمد بھی چوری کر کے آوے تے ہاتھ کٹیا جائے گا۔ اس تو بڑا عدل کی ہو سکتا ہے؟ ہن اصل حقیقت سی مذاکرات دی بڑی بات کراں گا، جے تسی ذہن نو ضمیر نو جگاؤ ادو بھی بات بڑی سی، مسائل حل ہوندے نے مذاکرات نال، اے جنگ حل نہیں ہوندے، جنگ ملکی حل نہیں جی، اجے بھی سمجھ آئی؟ جڑے ادوں دے پٹدے نے پے سڑکاں دے اتے، توجہ توجہ، شاید کوئی مولوی اس طرح دا جملہ نہ بولے، جڑے ادوں دے پٹدے نے پے سڑکاں دے اتے، ادوں بھی تے وہ کہندے سن مذاکرات کرو، جڑی گل بیٹھ کے حل کر لینے ہاں، لیکن مذاکرات ادوں انہاں مسلماناں نال نہیں کیتے جڑے ہن ٹرمپ نال کرن واسطے ترلے پاکستان دے کردے نے پے۔ سمجھ آئی جی؟ سمجھ ہون آئی ہے کہ مذاکرات تو علاوہ کوئی حل او تے مسلمان سن دے آندے سن مذاکرات کر لو، تے مذاکرات تے نے نہ کر کیتے تے نہ ظالماں نے کرن دتے، کوفیاں نے نہیں کرن دتے، شامی تے کہندے نے مذاکرات کرو، شامیاں دا خط کوئی نہیں، خط کدا ہے؟ کوفی، لا یوفی، خط کوفیاں دے نے تے پا دیتا ہے شامیاں دے اتے، شامیاں نے تے کوئی خط نہیں لکھیا، شامیاں تے کیا مذاکرات کرو، جڑی گل ہے وہ بیٹھ کے حل کر لینے ہیں، لیکن کوفیاں نے مذاکرات نہیں کرن دیتے، آپ ہی انہاں فیصلہ کر لیا حسین دے قتل دا، محب بھی ہوئی بنے نے، بلان والے بھی ہوئی نے، خط پیجن والے بھی ہوئی نے، تے قاتل بھی اوہی نے۔ وہ میرے ویرو لوکاں دی عدالتاں دے اندر تے مجلساں دے وچوں سانوں گواہیاں لین دی لوڑ کوئی نہیں، اسی حسین دے پتر زین العابدین کولوں پوچھ لینے ہاں تیرے باپ دا قاتل کون ہے؟ اوے قاتل دے متعلق پتر دے گواہی اے دے نالوں وڈی تے کوئی نہیں ہو سکدے۔ جدوں وچ گیا ہے زین العابدین نے کہ لوگ رو رہے نے، پوچھیا کیوں روندے ہو؟ آکھیا حسین دے غم وچ رونے آں، تے زین العابدین کہندے نے جے حسین دے غم وچ روندے ہو تے انہوں قتل کنے کیتا ہے؟ قاتل بھی تسی آپ ہو، قاتل بھی تسی آندے نے جی یہ کیویں ہو سکتا ہے؟ میں گیا جی ایویں ہو سکتا ہے جی میں بنی اسرائیلہ نے بندے نو قتل کر کے، قرآن کہندا ہے نا، ٹائم بالکل مختصر ہے، میں اشارہ کر کے حقیقت عرض کراں گا۔ اور تے گھڑی سامنے رکھ دے ہاں، اور تے کرسی تے رکھ دے، اینوں میں کیویں ویکھاں گا؟ اب کہا جمعہ پڑھن آیا نے کنی نہیں آکھیا پہ انہوں نہ لیا پیا کرو، باہر اگاں ہو کے ویکھ لینے کی کر دیں پہ تھے۔ کتنے گل پہنچی سی کی دسے پیا؟ یہ جمعہ پہ آمدا ہے نا، کی گل ہوتی تھی بھائی؟ ہیں جی پہلا رویا بھی تے گھڑی سامنے رکھ دے، وہ کرسی تے رکھ دے، آندے نے اسی اگر بذات خود آپ قاتل ہاں تے تسی کتھے سو، تساں کیوں نہیں روکیا؟
اساں کیا اساں روکیا سی، شہر دے 10 خطبے کٹھے کر لیا جے گلاں مل گئیاں تے تاں مینوں کیا جے، مینوں دکھ اس گل دا ہوندا ہے کہ تہانوں قدر نہیں کہ کیڑا بندہ کیڑی گل دسن والا ہے۔ اساں روکیا سی علی دے پتر محمد بن حنفیہ نے بھی حسین سکے بھرا نوں روکیا سی، ویرا نہ جا، انہاں باپ نال بھی بے وفائی کیتی تے حسن نال بھی نہ جا، سکے بھرا نے روکیا ہے۔ اگر جنگ ہوندی اسلام دی کفر دی جنگ ہوندی تے حسن حسین اور دیگر لوگ جنہیں بھی اسلام دی خاطر جانا دین والے انہاں دے برا ساتھ تے وہ بھی حسین دا ساتھ دین دے، وہ بھی حسین دا تے حسین اعلان کر دے۔ جنگ کرنا کم کیدا ہے؟ حکومت کدی سی؟ پٹن والے نوں ویکھ کے رو پینا کوئی عقل مندی نہیں۔ اس وقت حکومت کدی سی؟ حسین دی حکومت ایسی؟ کسے دی حکومت ایسی؟ کون سی حکمران؟ تے اس حکمران دا حق سی نا جنگ لڑنی، تے لڑنی کدے نال سی؟ اوہی تے مسلمان کروئے، اے انہاں نوں مسلماناں نوں کافر سمجھدے نے۔ اگر اوہی کافر سن تے پھر ذرا توجہ فرماؤ، انہاں نال جنگ کرن تو حسین دے بھائی کیوں روکدے نے؟ عبداللہ ابن عمر کیوں روکدے نے؟ عبداللہ ابن عباس کیوں روکدے نے؟ ساتھی تے روکن والے نے حسین نہ جا، صحابہ روکن والے نے۔ جنگ کرنا حکومت دی ذمہ داری ہے، حسین دی ذمہ داری نہیں سی رضی اللہ تعالیٰ عنہ دی، تے جنگ کرنے واسطے بھی نہیں گئے، نہ جنگ دا ارادہ سی۔ جے جنگ کرنے واسطے جاندے خاندان دوسرے نوں کہندے کہ جہاد کرنا ہے، فوج نوں کہندے جہاد کرنا ہے۔ حضرات توجہ فرمانا، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ صرف کوفیاں دے خطاں تے چلے گئے کہ چلو وہ کہندے نے اسی تینوں امیر بنا لیں گے، اتھے اپنی عمارت اسی بذات خود قائم کر لواں گے، لیکن انہاں ظالماں نے دھوکہ دیتا، رستے دے اندر ہی قتل کر دیتا۔ حسین رضی اللہ تعالیٰ عنہ نوں چونکہ حقیقت واضح ہو گئی سی، انہاں نوں پتہ لگ گیا کہ جے حسین ہن یزید نوں مل پیا تے انہاں دے مذاکرات کامیاب ہو جانے نے۔ مذاکرات 3-3 گھنٹے گفتگو ہوندی رہندی ہے، روندا رہندا ہے ذاکر بھی مولوی بھی، تہانوں بھی رواندا رہندا تے پڑ پلے کوئی گل پیندی نہیں، کتھوں شروع ہوئی ہے تے گل ہے کی ہے۔ قاتل خود نکلے کیویں جویں بنی اسرائیل نے اپنا بندہ قتل کر کے تے دجے دے دروازے تے سٹ دیتا، تے موسیٰ نوں کہندے نے ساڈا قاتل لب کے دے، تے موسیٰ علیہ السلام فرماندے نے تسی گائے ذبح کرو۔ سورت بقرہ ہے نا قرآن وچ، او اس واقعہ دے اتے ساری سورت بقرہ دا نام رکھیا گیا ہے۔ وہ آندے نے سانوں مذاق کیوں کرنا ہے؟ اسی آنے ساڈا قاتل لب کے دے، تو کہنا ہے گائے ذبح کرو، ساڈا سوال کیے تیرا جواب کیے؟ موسیٰ علیہ السلام نے فرمایا رب اے ہوئی کہندا ہے، وہ آندے نے رب نو پوچھ کے دس۔ موسیٰ علیہ السلام فرماندے نے رب اے ہوئی آندا ہے گاں ذبح کرو۔ سوال کر کر کے تھک گئے تے آخر انہاں نوں ذبح کرنی پئی، انہاں گائے ذبح کیتی، گائے دا گوشت لایا مردے نوں تے مردہ خود بول کے آندا ہے میرا قاتل میرا بھتیجا ہے۔ کیوں بھی ہویا کہ نہیں؟ بھتیجا خود جڑا ہے وہ قاتل نکلیا ہے، آندا انہاں نوں سی، قاتل خود سی۔ یوسف علیہ السلام دے بھائی یعقوب دے پتر
نبی دے بیٹے صاحبزادے سچے سن کے جھوٹے؟ قرآن کہتا ہے وہ جھوٹا خون لا کے لے آئے نے تے آندے کی نے ابو تو یقین نہیں کرنا ساڑے بھائی یوسف نو بھیڑیا کھا کے آئے۔ بھائی یوسف نو خوہ دے وچ سٹھیا ہے کہ نہیں؟ مولوی زیادہ پیر زیادہ جھوٹ نہیں بول سکتا، ایک تے نبی زیادہ پہ جھوٹ بولتے ہیں۔ قرآن کہتا ہے جھوٹا خون لا کے لے آئے تے یعقوب نو دھوکا دیندے نے پے کہ بھیڑیا کھا گیا ہے۔ یعقوب علیہ السلام فرماتے واللہ مستعان علی ما تصفون، پترو جو تسی کرتے ہو پے تسی بیان کر رہے ہو یقین نہیں آتا کہ انہوں جڑا بھیڑیا کھا گیا ہوئے۔ تسی کہو بگیاڑا کھاتا یوسف بدر منیرہ کیوں کر پرتا ریا سلامت ہویا کیوں نہیں لیرا؟ او بگیاڑ تو اڈے نالوں نکلیا بہت سیانا، نیارا لفظ لکھیا میں سیانا تو انہوں سمجھان بات آنا۔ او بگیاڑ تو اڈے نالوں نکلیا بہت نیارا، کرتے دا بے ادب نہیں ہویا تے یوسف کھا گیا سارا۔ قرآن جو دو مثالہ بڑیاں نہ مثالہ نے معلوم ہویا کہ قاتل خود بھی یہ ہو جیا کم کر کے تے روندے نے۔ تسی روز مرہ دے ویکھ دیو کرے بی بی خود قاتل نگل دیئے خامن دی، کرے خامد خود قاتل نگل دے بی بی دا، کرے پرا دا قاتل نگل دے تے روندے تے جھوٹے مقدمے کر دینے۔ اور میرے ویروں میں سمجھانا ہے چاہنا ماں رستے دے اندر کوفیاں ظالمانوں پتہ لگ گیا جدوں کہ مسلم ابن عقیل دا جڑا اتھے کی حال ہو رہا ہے تے مسلم ابن عقیل تو جدوں کلیا تھی جا پتہ کر گیا حالات کیسے نے کوفے دے تے انہاں خط لگیا ویر حسین تے نا آمی حالات ٹھیک نہیں ہو تے مسلم ابن عقیل نے خط واپس لکھیا تے پتہ لگ گیا انہوں کوفیاں نو کہ ساڑا راز کھل گیا ہے ہن حسین اگر مل پیا یزید نو تے انہیں سانو بھی نہیں چھڑنا۔ گل سمجھ آئی ہے نا؟ انہاں نے انہوں واپس نہیں جان دیتا۔ حسین رضی اللہ تعالی عنہ ذرا انہاں دیاں کتاباں شیعہ پانجا دیاں کتاباں میں کافر تک کہہ نہیں گل سمجھانا چاہنا ہوں میرے بیرو ذرا توجہ فرماؤ شیعہ پانجا دیاں کتاباں حسین رضی اللہ تعالی عنہ اتھے اے گل کرتے نے پہ کہ مینو اسلامی سرحداں دے جان دے آؤ مینو اے جاگیا جی خدا واسطے مینو اسلامی سرحداں دے جان دے آؤ۔ اسلامی سرحداں دی حفاظت کون کرنے والا ہے؟ امیر کون سی اس وقت؟ کوئی ایک بندہ دسے یزید سی وہ دے ناتے آندے رہو کافر دی جنگ لڑن جا رہا ہے۔ ایہو گل تو انہوں سمجھانا چاہنا جے او کافر سی او دے خلاف تے جنگ کرنوا تے حسین نگڑے بقول شیعہ دے تے ہن اسلامی سرحداں کیڑیاں نے جنہاں وچ جانا چاہندے نے۔ کیوں بھئی سمجھ آئی جے؟ انہاں دی حفاظت کرنے والا اوہ یزید معاویہ دا پتر معاویہ نبی دا ساڑا ہے۔ ایتے آپد وچ قریبی رشتہ دار نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نواستا ہے دکھتے بڑا ہے لیکن حقیقت ہے کہ یہ دینا وہ بڑا دکھ جھوٹ دا ہے۔ اے جھوٹ پامیں اہل حدیث بولے پامیں دیوبندی بولے پامیں بریلوی بولے پامیں شیعہ بولے اے واضح ہو کے رہنا ہے۔ آج ذاکر ہوئے یا دیوبندی بریلوی اہل حدیث مولوی بولے اے جدا واقعہ بیان کرتا ہے کہ جو موقعہ دے گواہ ہے ہی اے سن اے کول کھلوتے سن انہاں نے اس طرح کر کے
بیان کرنا ہے، لیکن حقیقت ہے کہ لوط بن یحییٰ کذاب اے رافضی ہے جن نے سارا قصہ کڑیا ہے، انہیں بیان کیتا ہے تے لوگی سارے بیان کر کر کے روئی جا رہے ہیں۔ حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا مینوں اسلامی سرحداں تے جان دیو۔ مرحوم ہوندہ نا اسلام ہے سی، اے تے آندے نے اسلام نانے دا بچان چلے سن، وہ آندے نے مینوں اسلام وچ جان دیو۔ اجے تے گئے ہی نہیں، جنگ لڑی نہیں، بچایا کی معلوم ہوتا نا اسلام ہے سی، اسلامی سرحداں ہے سن، فوجاں اسلامی ہے سن، فوج اسلامی، امیر اسلامی، ملک اسلامی، سب کچھ موجود سی۔ حسین آندے نے مینوں انہاں وچ جان دیو۔ کوفیاں نے آقا ساڈے خط لکھن دا انہوں پتہ لگ گیا، انہیں سانوں بھی مار دینا ہے، انہوں نے اپنی شرارت دی وجہ تو انہوں بھی شہید کرنا پیا ہے۔ اصل گلتے ایسی ہو ہن وفادار بننا چاہتے نے، اپنے عیب کجنا چاہتے نے۔ حسین نو کہندے نے تو نہیں جا سکدا، اسلامی سرحداں دے بھی مینوں یزید دے کول جان دیو، میں اودے ہاتھ تے بیعت کر لینا وا۔ البدایہ والنہایہ امام ابن کثیر دی کتاب ہے، تاریخ دی آدم علیہ السلام تو لے کے حسین رضی اللہ تعالی عنہ دے دور تک لکھی گئی ہے، 14 جلداں دے اندر ہے۔ میرے کو ہونے جمعے تو بعد ویکھ کے جایا جے امام ابن کثیر جنہ دی تفسیر ابن تسی آکو ناصر مدنی آندا ہے، بنیامین آندا ہے، اسماعیل عتیق آندا ہے، انہاں بیچاریاں نو کی پتہ ہے، انہاں دے اپنے پیسے کمانے نے، اے جویں موقعہ دے گواہ سن، انہاں نو کی پتہ ہے حقیقت کی ہے۔ اور واقعہ کربلا سننا تے علامہ عیسیٰ الہی ظہیر نو سنو، واقعہ کربلا دی حقیقت جاننی ہے تے حشام الہی ظہیر علامہ دے بیٹے نو سنو، واقعہ کربلا دی حقیقت سننی ہے ابتسام الہی ظہیر نو سنو، واقعہ کربلا دی حقیقت سننی ہے جاننی ہے تے صلاح الدین یوسف علیہ رحمت نو پڑھو۔ میرے ویرو تسی عطا اللہ بندیالوی دی جڑا کتاب پڑھو، حقیقت کیا ہے؟ جھوٹ بول بول کے پیسے کمان نال بندہ عالم نہیں بن جاتا، لوگاں نو روا روا کے پیسے کما کے تے پھر کدی بھی سچا نہیں ہو سکتا۔ فرمایا مینوں تسی یزید دے کول جان دیو، میں او دے ہاتھ تے بیعت کر لینا۔ کی آکھیا ہے میں او دے ہاتھ تے؟ جے گھروں جو نکلے سن کافر نال جنگ کرن واسطے تے ہن مسلمان ہو گیا، میں ہن بیعت کر لینا۔ کیوں گئی؟ پھر فرمایا مینوں واپس جان دیو، یہ 3 شرطاں ہیں نے کہ نہیں؟ تے جے کافر نال جنگ کرن واسطے بندہ گھروں نکلیا ہوئے تے جنہ چر فتح نہ ہوئے بندہ واپس نہیں جا سکتا۔ حسین واپس کیوں کہندے نے جان دیو؟ معلوم ہوندا کہ یہ جنگ ہے ہی نہیں، نہ حسین جنگ دی نیت تے نکلے نے، نہ حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کول اس طرح دا کوئی پروگرام ہے۔ یہ جنگاں دی صورت انہاں نے خود بنائی ہے۔ امام حسین تے مظلوم ہے، وہ جاندے نے پیتے نہ ظالمہ رستے چ حملہ کر کے انہاں نو شہید کر دیتا ہے۔ جننے بھی ساتھی نے انہاں دے خاندان دے نال بیویاں تے بچے نے صحابہ ڈک دے سن نہ جاؤ، لیکن وہ بعد نہ آئے۔ میرے ویرو ظلم دی انتہا تے اے وے کہ جڑے قاتل نے انہاں دا نام کوئی نہیں لیندا، جڑے پتہ بھی نہیں انہاں نو مجرم بنائی بیٹھے نے۔ حضرت گل سن لینا، حسین رضی اللہ تعالی عنہ دا مقام جنتی نوجوانہ دے سردار، جنتی ہون وچ کوئی، شہید ہون وچ بھی کوئی، یزید جیسے کروڑا بھی ہون تے حسین دا مقابلہ جاگو گے کہ نہیں؟ یزید جیسے کروڑا بھی ہون حسین دا مقابلہ کیوں؟ یزید صحابی نہیں، حسین
صحابی نے نبی نے نام لے کے انہاں نو جنتی قرار دیتا ہے۔ یزید اگرچہ معاویہ صحابی دا پتر چھٹے یا ستویں نمبر تے مسلمانہ دا خلیفہ ہے، چھٹے یا ستویں نمبر تے اے لفظ کیوں یا والا بولنا پیا؟ پہلا خلیفہ ابو بکر، دوجا خلیفہ، تیسرا، چوتھا، پنجواں معاویہ، اگے بس یہ پانچ نے نا۔ تے ڈاکٹر اسرار جنہوں لوکی مانتے نے شاید اسمان تو اتریا ہے تے حالت نہاتا ہے، وہ بھی آدھے میں معاویہ نو خلیفہ راشد مانتا ہی نہیں، تینوں عالم کیڑا مانتا ہے؟ تو کوئی انصاف دا عالم ہے؟ ڈاکٹر اسرار کوئی عالم نہیں، لوگ سمجھتے ہیں ٹی وی تے آ جائے تو عالم ہو جاتا ہے۔ اگر معاویہ خلیفہ راشد نہیں تو کون ہے خلیفہ راشد؟ چلو میں ماننا کہ پنجواں امیر معاویہ، چھٹا میں حسن نو مان لینا، چھٹا حسن نو مان لینا تے روندے پٹدے نے کہ باپ دے بعد پتر خلیفہ کیوں بنیا یزید؟ میں کہنا علی دے بعد پھر حسن کیویں بنیا؟ جے علی دے بعد حسن بن سکتا ہے معاویہ دے بعد یزید بھی؟ ایک گل کرنا معیار ایک رکھو نا، یہ نہیں بن سکتا تو کیوں پٹدے ہو کہ کیوں بنیا ہے؟ تے جس اصول نال علی دے بعد حسن بن سکتا ہے اس اصول نال معاویہ دے بعد انہاں دا بیٹا بھی بن سکتا ہے۔ گل تے قابلیت دیئے کہ جیڑا قابل ہوئے گا وہ بن جائے گا، تے جے قابل نہ ہوئے تے پاویں نوح نبی دا پتر کیوں نہیں؟ اللہ فرماتے نے میرے نوح انہو لیس من اہلک، اے تیرا اہل ہے۔ اور قرآن ہے کہ نہیں؟ نوح رسول دا پتر بھی نلائق ہوئے تے وہ اہل وچوں نگل جاندہ ہے۔ یعقوب دے کنے پتر نے؟ نہ کنے آدھا ہوں دا لائق کنے نے تے باقی سارے وہ نبی دے پتر نے نا۔ اہل کون ہے؟ جیڑا وہ نبی دے مذہب ہوتے ہوئے، جیڑا نبی دے دین مذہب تے نہیں وہ نبی دا اہل نہیں، نگل گیا ہے۔ مائی آسیہ کدی بیوی ہے؟ مائی آسیہ بیوی کدی ہے؟ قرآن دسنا لوگو فرعون دی بیوی ہے، فرعون کافر ہے، تے مائی آسیہ اہل کدہ ہے؟ جی موسیٰ نبی نے بیوی فرعون دیئے، اہل موسیٰ دا ہے۔ اہل موسیٰ دا مذہب دے طور تے بھی، لغت دے طور تے اہل فرعون دیئے، لغوی لغات دے حساب نال اہل فرعون دیئے، مذہب دے اعتبار نال اہل موسیٰ دیئے، لغت دے اعتبار نال کنعان نوح دا بیٹا ہے، مذہب دے اعتبار نال اہل نہیں، نگل گیا ہے۔ میرے بیرو لوط دی بیوی، نوح دی بیوی لغت دے اعتبار نال اینا دا اہل نے، لیکن مذہب دے اعتبار نال اینا دا اہل نہیں۔ عزت مقام شان حسین دی کیوں ہے؟ کیوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی نے، ایماندار نے، مومن نے، اس بناتے ہو جنت دے نوجوانہ دے سردار نے۔ اگر او جنت دے نوجوانہ دے سردار نے، ابو بکر عمر اے جنت دے بوڑیاں دے سردار نے۔ جس زبان نے حسین نو جنت دے نوجوانہ دا سردار کیا، اس زبان محمد نے ابو بکر نو جنتی کیا، اس زبان محمد نے عمر نو جنتی کیا۔ اے نواسا ہے، ابو بکر سورا ہے، عمر سورا ہے، عثمان نبی دا ڈبل داماد ہے۔ اسی ابو بکر نو بھی جنتی ماننے ہم، عمر نو بھی جنتی ماننے ہم، عثمان داماد ڈبل نو بھی جنتی ماننے ہم، علی نو بھی جنتی ماننے ہم۔ اہل بیت دے کسے ایک صحابی دی
گستاخی کرنے والے نو بے ایمان سمجھنے ہوں، اور ساڈا اس وقت تک ایمان مکمل نہیں ہوتا جب تک اسی اہل بیت دے درود نہ پڑھ رہیے۔ اسی نماز دے اندر بیٹھ کے ادب نال عبادت دے اندر اہل بیت دے درود پڑھنے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلی تعالی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اہل بیت دا احترام ہے، وہ مومن نے اہل بیت جو کوئی ایک بندہ، آخری بات، اہل بیت دا فرد ایک بندہ ثابت کرتا ہے کہ اس وقت حسین دے وارثاں جو کسے ایک وارث نے کسے اسلامی حکومت دے اندر، عدالت دے اندر، کسے ملک دے اندر یزید دے خلاف ایف آئی آر کٹائی ہوئے، ایف آئی آر تسی کٹا دیو، اسی اس بندے نو قتل کروا دیاں گے۔ آخر دعوانا الحمدللہ۔